ایک دن حضرت امام زین العابدین این کر کے بیت اللہ دے مطاب دے اندر داخل ہوئے نے اللہ کو اکبر اللہ تے انہاں سار سجدے دے اندر رکھ دیتا ہے تے پتہ کی کہندے نے عبیدو کا بھی فنائی کا فقیرو کا بھی فنائی کا مسکینو کا بھی فنائی کا سائلو کا بھی فنائی کا اللہ میں تیرا ماڑا جی بندہ تیرے سین دے اندر اللہ میں تیرا سوالی بندہ تیرے سین دے اندر اللہ میں تیرا مسکین بندہ تیرے سین دے اندر اللہ میں تیرا بھکاری تیرے سین دے اندر کون کہہ رہے نے بیمار کربلا کہہ رہے نے کون کہہ رہے نے بیمار کربلا کہہ رہے نے کون کہہ رہے نے حضرت علی بن حسین بن علی کہہ رہے نے اللہ کو اکبر اللہ تے کدے سامنے کہہ رہے نے کدے سامنے اپنا دکھ کنوں سنایا کنوں اللہ نو سنایا کیوں سنایا کیونکہ حضرت حسین نے بھی اپنا دکھ رب نو سنایا حضرت علی نے بھی اپنا دکھ رب نو سنایا نبی اللہ اللہ میں قربان جاواں نبی بھی او دے کولوں منگ دے ولی بھی او دے کولوں منگ دے تے علی بھی او دے کولوں منگ دے اللہ ایویں نہ کیا کرو بھابی حضرت علی نو نہیں من دے میں اللہ دی قسم حضرت علی دا عقیدہ میرے کولے حضرت علی دی اذان میرے کولے حضرت علی والی نماز میرے کولے حضرت علی دا روزہ میرے کولے کئیاں تے ایویں مل ماری ہے نا چاہیے تاریخ پڑھیے سیرت پڑھیے حدیث پڑھیے رب اکبر دی قسمے جیڑا روزہ علی دا اوہ روزہ وہابیاں دا جیڑا عقیدہ علی دا اوہ عقیدہ وہابیاں دا جیڑی اذان علی دی اوہ اذان وہابیاں دی جیڑی نماز علی دی اوہ نماز وہابیاں دی اللہ میں قربان جاواں میرے کو پوچھ دیو حضرت علی دے بارے میں انشاءاللہ سنانا حضرت علی دا عقیدہ بھی تے تیرا میں محبت اظہار کراں چنگا لگ دے علی والا او سبحان اللہ جڈا چنگا لگ دے رکھچ کے کو سبحان اللہ چنگا لگ دے علی والا پیارا لگ دے علی والا میں کیا گل ٹھیک ہے علی والا بھی چنگا لیکن ڈنڈی نہیں مارنی چاہیے چنگا لگ دے اللہ والا چنگا لگ دے نبی والا چنگا لگ دے اللہ والا چنگا لگ دے نبی والا پیارا لگ دے علی والا چنگا لگ دے نبی والا جو کرے آجے تو آجے دل دی ترجمانی کر لگا واڈے جذبات دی ترجمانی کر لگا چنگا لگ دے صدیق والا چنگا لگ دے فاروق والا چنگا لگ دے صدیق والا چنگا لگ دے فاروق والا چنگا لگ دے غنی والا چنگا لگ دے علی والا اللہ اللہ نہیں سمجھے انج سمجھا جاواں رتبہ سناواں سوگنے علی دام رتبہ سناواں سوگنے علی دا رتبہ سناواں سوگنے علی دا سوگنے علی دا رب دے ولی دا رتبہ سناواں ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا عظیم سکالر حضرت علامہ پروفیسر مولانا حافظ عبدالرزاق ساجد صاحب حافظ اللہ تشریف لے یہ اشارہ ہے کہ میرا ٹائم ہو گیا میں انشاءاللہ گل مکان لگے امتحان کرے آجے رتبہ سناواں سوگنے علی دا رتبہ سناواں تو جو کرے آجے رتبہ سناواں سوگنے علی دا سوگنے علی دا رب دے ولی دا رتبہ سناواں من کنت مولا فعلی مولا
نبی پاک نے فرمایا جدا میں مولا دا علی مولا، یعنی جدا میں دوست دا علی، جڑا علی دا دوست تو میرا دوست، اللہ اللہ مولا دے بڑے سارے میں نے، اللہ کو اکبر اللہ، ادا مطلب بھی بن دے جڑا عقیدہ علی والا اوہ عقیدہ ساڈا، تے جدا علی والا عقیدہ نہیں ادا علی نال کو تعلق ہے۔ من قلت مولا فعلی مولا، من قلت مولا فعلی مولا، پیچھے رہ گیا کی دس میں نروڑا، پیچھے رہ گیا کی دس میں نروڑا، پیارا ہے رب دا علی، پیارا ہے رب دا، پیارا نبی دا، پیارا رب دا، پیارا نبی دا، رتبہ سناواں، رتبہ سناواں۔